دعا برائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم الحجت ابن الحسن صلوات علیہ وعلی آبہ فی حسن کل شاد ولیجان حافظا قید الناصر تمتعہ فیہ طویلہ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد جل فرج یا مولتی یا و سیدہ یا فرد یا مولتی یا و سیدہ یا فرد الہی عظمت وآل محمد صدقہ وارش زمانہ دا جلد ظہور فرما یوسف سیدہ دن لین چمڑ دے قابل بنا جتنے آدمی پریشانن مالک اللہ پریشانیاں تکلیفہ دور فرما مقروضن قرض ادا فرما اہلی اکبر دی جوانی دا صدقہ جملہ مومنین دے جوانہ دی زندگی دراز فرما وسدرہ منو گھر وسدرہ منو ویڑے جتھا جتھا بادشاہ حسین دا ذکر ہو دے جتنے آدمی عزادار سادات غیر سادات ملت دے شہداء حاضرین مجلس دے جتنے مرومینن بالخصوص بانیان دے جو مرومینن چودہ دا خالق درجات بلند فرما ستویں بادشاہ دی اوکھی قید دا واسطے جتنے آدمی بے جرم قیدن مالک قیدہ رہا فرما تنویر شاہ قیدن مالک اس مظلوم دے غربت دا واسطے ہی جندے انہیں پوتر 18 دیاں جنازہ مزدور چاہیے بتے شہداد مالک قید رہا فرما جتنے بیمار ہیں اس بیمار دا واسطے ہی جندے بیماری دا نہ ہے غیرت جڑا 40 سال ماں دے برکے کو رت روند رہے وین قبولوں نے جندی حسرت ہی کہائی الطاف شاہن جندی حسرت ہی کہائی متہ کوئی آن کے پوچھے جو اکبر کو برچی کی میں لگی ہوئی اے قبولوں نے متہ کوئی آن کے پوچھے جو قاسم دے ٹکڑے کی میں تھے متہ کوئی آن کے پوچھے جو بابا 13 ضربہ نال کی میں کس در رہی متہ کوئی آن کے پوچھے جڑی پیو نال رہی بولیں دی تیرے سامنے او شرابی نال کی میں بولیں دی رہی جتنے آدمی بیمارن مالک صحت کاملہ عطا فرما جتنیاں جولیاں سکھدیاں اس بی بی دی غربت دا واسطے جڑی 11 محرم دنی کربلا دے تپ دے بلدے میدان اچھ جولی اللہ سیدہ سما کے ٹور پئی فطرت شاہ جی عام گھر دی مستور ہوئے ایسے باپ جولی چھو اس پتر اور سے ماں کو اپنے ویڑے چی کم پہ ونجے ماں دی عادت ہوندی ہے پتر سما کے ٹرسی اگاں ریکسی انہیں جتا پتر ہوندہ سے جڑے تھکنے میں بیٹھے بیمار دے 11 محرم دنی کربلا دے میدان چھو جڑا محمل ٹرین محمل لگا ٹردین میری ماں ٹردے محملہ تو پچھا دیتی ہے رو رو کے پوچھے ماں پچھا کیوں دے دے ہو بی بی فرمیدن ماں مر ونجی اس عمر دے بچے ہوندن ماں واندیاں جولیاں چھ میں سمائی ویندیاں کربلا دی تپ دی بلدی رہتے میرا ساری زندگی دا مسافر 9 رجب کو دنیا دے آئے 28 رجب میں مدینہ چھوڑے بی بی آدھے مہاری میں تراج کے چاہیے کو نہیں جاندہ واسطہ دے کے سیدہ دا جاندہ واسطہ دے کے ماما پتر منگ دین او ماں کربلا دے میدان نیالے ضربہ مرندہ دھی خنجر چھت چھپیں دی رو رو کھا دے نما رگے زخمی ٹھہرے تھوڑی دیر بعد غریب آپ پہ مر ویسی رو رو کھا دے ظالمان نمار اکبر تے عباس دے بعد چوکھا جیمنا سے ونج دیکھو نگری ونج دیکھو بازار جتھا بے ٹر دی رہی ونج دیکھو گلیاں ونج دیکھو دیواراں جنہ دیواراں تے متھا رکھڑیا تیری ڈاری دی غربت دی قسم ہے ہر موڑ تے برکہ منگ دی رہی ہے چڑا برکہ نائن رہندے وہ دیوار تے متھا رکھیا سیدہ دا معافی دے سو جڑا دیوار تو متھا چاویا دیوار دا رنگ تبدیل ہو ونجیا کر تھوڑی دیر بعد مجلس مک ویسی نو کرا میں بسم اللہ کرا
اج تو ان کی مکان ہے جڑا پردے چ رات بیٹھے رہتے اج یقیناً بابے دے جنازے دے نال آسی ممبر دی قسم ہے پردے سلامت ہونے جڑے شام چ اجڑ کے ولی مدینے آ کے دھی نانے دی قبر تے جھڑ پئی دھی آل دھی جھڑیے نبی دی قبر بھیجان حل گئی قبر جواز بھیجان دی تھک پئی تو دا آدھی نہ میں بھیرا آدھی آدھ دی بھائی والا رو رو کے آدھی بیٹھے تیری قسم ہے زمانے دا دستور ہے پیو دے بدلے پتر رندن خیر قبول ہو لے نانا بیراوان دے بدلے بیرا رندن تیری قسم ہے میں کائنات دی پہلی دھیاں جڑی توارے بدلے ودی رندیاں بہن قبول ہو لے نسے نو کرا نانا میں پہلی دھیاں جڑی توارے بدلی ودی رندیاں ایک لحظہ قبر تو بہرا انیک تا صحیح میرا سر زخمی میرے باکر دا گل زخمی میرے سجاد دکن زخمی رو رو کے آدھی بیٹھے نانا بھیراوان دے بعد تیری امت میں کو مارا بہوئے بھیرات ڈیر کٹھے پہین مگر ایڈے کو وڈے مان ہنس رو رو کے آدھی نانا دکھے ہم جو غازی دے ہاتھ کاٹ کے مارے نے میرے ہاتھ کاٹ کے بد کے مرین دے رہے نانا دکھ اپنے آندے لگ دے عیسیٰ نبی دے امتی برکے دیں دے ہیں تیرے امتی برکے لاہ گندے ہیں ہائے کریں تے ایک ستر آدھا یہ دادا رو رو کے آدھی بیٹھی میری غربت دیکھ نانا تو ہمیں نبی آندہ سردار میں ایم تیری نواسی رون دی تو وہاں تائیں جائیں نبی دی نواسی ہو کے منگ دی برکہ ہے مرین دے پتھر ہے رون دی اکھانال منگ دعا شالا وارس جلدی آوے سادہ دویڑے بس پوین شالا وہ چھانتے والا وے جڑی یار آندے نہیں زخمی لاش نال وعدہ کر ٹوری ہے وہ چھوٹیاں دیاں لے شالا اوندیاں رسیاں کھل پوین جڑی ہونی آدھی بھئی بابا میں کوئی تیرے پتر ترائیں بابا بدلے تا پتر لیندن تیرے قاتل پورے راہ میں کمرین دے رہے بابا منگے اللہ دے ماں کو ایڈے رنگی چلائے نے سجدان دے دور لتھن نہ سجے سام سک دیا صلی اللہ محمد اموال محمد صلوات بآواز بلند پڑھ ذکر پاک دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو اللہم کوفے دا وسطہ ہے دیاں والے ہک دھی یس نام ہے ناصرہ اور دوجے مسلک دے لوگاں نال کر کھڑے رشتہ جڑے دیاں دے پیو بیٹھے ہو داماد دے پاس دیکھ کے دے ہاتھ جوڑ کے دے تیری منت کرنا کہ نہیں کوئی دھی دا پیو اپنے داماد دے سامنے ہاتھ نہیں جوڑیندا مگر تیرے کو ہاتھ جوڑ کے پیادا میری دھی کو کائنات دی کوئی نعمت نہ دے میں ناراض نہ ہونا جڑے مٹی تے بہ کے غریباں دی غربت روندے بیٹھے ہو تیری ایک منت کرنا کدیں میری دھی کو حسین دے غم وچ روون واسطے روک کے نہیں شادی ہو گئی شادی دے بعد کچھ عرصہ بعد محرم شروع ہوا یکم تو گن کے 6 تک بیوی تے میں مجلس سن دی رہی 6 دی رات بیوی دے سامنے آ بیٹھے آدھے کل مجلس تے نہ ونجے آدھے کیوں آدھے کل آمنے میرے مہمان انہاں دا کھانا پکاونا پوسی انتظام کرنے پوسن سار جھکا کر کے رو رو کے آدھی بیٹھی حیا کرو ہاں رسول دا گھر لٹا گئے میں بسم اللہ کرا محمد دے دھی تے وال کھلے ہوئے ہیں پردے سلامتوں نے اپنے جائے نہ کرو ساری رات روندی رہی اپنے آپ کو دے یاد مجلس تے نہ ونجے تے کل ذاکر آدھا جو کل میں اون دی شہادت پڑھساں جہاں دے آسرے تے او ٹور رہی ہے جو ویڑ ہی ٹورن دی ڈا نہیں آدھا میں بسم اللہ کرا پردے سلامتوں نے اپنے آپ کو دے ویسا صحیح جلدی والا سا ان دے آون تو پہلے کم کر گنسا مہمان دے آون تو پہلے جوانی نصیب ہونے کم کر گنسا آدھی مجلس دے لگی گئیاں ذاکر پڑھی جناب عباس دی شہادت یہ مستور رونے رونے غش کر گئی پردے سلامتوں نے پردداروں تلیاں ملیاں غشت وفا کا ہوئے سلطان زندگی ہوئی گھر گئی آدھے جڑا گھر گئیاں ویڑے چ نگاہ پئیے دیوار دے نال ایک 4 سالاں دی بچی ہے جند کنا جو رات پئی واندی ہے
میں بسم اللہ کرا سیدہ بچی دے سامنے آکھیا تھی بی بی تو کون ہے؟ میں تو کو پہچانے یا نہیں. بی بی دی آواز ہے یہ میں کلی تنا تیرے کمرے چ میری ڈاڈی آئی ہوں. یہ نوکر آدھی جنہ اندر گئی ہیں. ایک بی بی ہے جن دے سار تے موت دی پٹی ڈوئے ہاتھ پاسے تے. دوجی بی بی ہے جن دیاں گسنیاں نوکراں پردے سلامتوں نے تے ویڑے چ نگاہ پئیم کو بانی ہیں جڑیاں کم ودیاں کرندیاں. آدھی میں ہاتھ جوڑ کے عرض کی تھی بی بی تو کون ہو؟ مخدوم فرماندن میں کو سجان میں حسین دے ڈکھے پاسے والی ماں ہاں. تو سن دی رہی ہے میرے عباس دی شہادت جنہ تو غش کر گئی ہے. میں کو حسین آکھے جو اماں بانیاں نال لا کے اندے گھر لگی بان متا یہ کو اندہ شوہر جینا کرے وے میں حسین تو برداشت نہیں ہوتا. پردے سلامتوں نے شام ہو گئی ہے بھائی حکم نہیں تھا. ایک 70 دا 11 ہجری 18 ذی الحج نبی دا آخری حج. سیدہ دا سامنے بندے ہانی 1.25 لاکھ بجن لگے ہو. میں کہ 11 ہجری 18 ذی الحج نبی دا آخری حج سامنے بندے ہیں 1.25 لاکھ. زوار شب 2 مہینے 10 دن بعد 11 ہجری 28 صفر جڑے میرے بسرے تے بیٹھے ہو اسے نبی دا جنازے تے بندے ہیں 7. میں بسم اللہ کرا اسے رسول دا نواسہ ہے پردے سلامتوں نے نو کرا. میں بسم اللہ کرا زمانے دا دستور ہے کہیں دھی دا پیو ٹور ونجے رشتہ دار جنہ میت دفنا کے والن دن جڑے دھیاں دے پیو بیٹھے ہو دھی پہلا سوال ایو کریں دیئے جو جنازے تے بندے چوکھے ہیں. جنہ کائنات دے امیر محمد مصطفیٰ کو دفن کر کے ویڑے چ واپس ہیں تے حسین دی ماں دی نگاہ پئی تلیاں ٹیک کے اوکھی اٹھی یا علی بندے چوکھے ہیں. فرمیدن نہ آپ رو نہ میں کروا حکمہ ایم چھی بے ہیں. 75 یا 95 دیاں بعد سید آدھا معافی رسو محمد مصطفیٰ دی دھی دے جنازے تے بندے 9. ماتمیوں پردے سلامتوں نے اسے نبی دا نواسہ ہے نام حسن ہے جن دے جنازے تے بندے 13 کدیں نہ روحا ممبر دی قسم ہے اسے نبی دا نواسہ ہے نام حسین ہے. چاہے سارا نہیں چاہے اسے غریب دا جنازہ نہ کہیں چاہے نہ کہیں پڑھایا ہے. جنازے ڈھیر چاہے نس مگر 2 جنازے کوئی جائیں چاہیں جن دی زہری عمر ہکا ہائی ہک بچپن چاہے سبیا بڑھے پہ چاہے عمر 18 سال ہک ماں بیا پتر ماں دا پاسا زخمی پتر دا سینہ زخمی. پردے سلامتوں نے شام دے امن نبھا کے آکھڑی مدینے دے باہر بھائی حکم دیتے ہیں کہ مدینے دے نگاہ پہ یس بیمار دے پاس دیکھ کے دے سامنے کیڑا شہر ہے. پھوپی منوی سو جاتا نانے دا مدینہ ہی بی بی دے ماں مر ونجی میں گجوا دیں میں کہیں مدینہ باروں نٹھا بی بی اگر مدینہ ہے تو وہاں تو اٹھ بہا خیمے لا میں بھرا دیاں بیٹھ کا دے دیاں میں او جا دے دیاں جتا 28 رجب کو وین دیوار خیمے لائی انس میں او جائیں دے دیاں جتا میرے اکبر مدینے دے بہر آخری اذان نتی آئی نو کرا میں او جا دے دیاں جتا بیمار آخری دفعہ سجنہ کو آن ملی ہے خیمہ لگ گیا اٹھ بہ گئے 11 چھانتے ہک دھوپتے بیویہ دے سجاد بشیر کو آنکھ مدینے دے شہر ون منادی کر رہا اعلان کر رہا میں دیکھنا چاہتی ہیں جو مدینے دے لوگاں دے دل وچ میرا درد کتنا ہے. بیمار نوکراں بشیر کو حکم دیتا ہے ون اعلان کر رہا چند قدمت گئے بیویہ دی کو ایک دفعہ والا صد واپس سے پھوپی کیا کھڑے بیویہ دی بشیر تو کو پتر سڑنے میں ایک منت لامے مدینے دے لوگ پوچھیں ہار دکھ ڈسیں ہار درد ڈسیں بیویہ دی ایک منت لامے ایک میرے اکبر دی برچی نہ ڈسیں بیا میری میں بسم اللہ کرا میرا برکہ نہ ڈسیں. مدینہ دی شاعری چاہے اعلان کر کے آدھا ودے مدینہ دے لوگوں مدینہ دے سردار اجڑ کے واللین بزرگ ملدن پوچھ دے ایو کو جن عباس واللے جوان ملدن پوچھ دے ایو کو جن جو عباس واللے چھوٹے بچے ملدن سوال ہکو کرندن عباس واللے
انہوں نے بس دیکھ کہتے تمہارا سردار تو حسین آ سارے عباس دے کیوں پوچھ دے ہو لوگ حسن غازی دے تو پوچھ دیں غازی والا ہے تو ساری خیر ہے نوکرہ پردے سلامت اگر عباس والا ہے تو سارے والا ہے اسے نوکرہ میں بسم اللہ کرا سامنے نگاہ پہ دیوار دی ٹیک ایک بچہ لگا کڑے 8-9 سال دی عمر نام عبید اللہ لکھ دن جعفری لکھ دن پیرے نالین کہنے سارج خاک ایک قدم چاہندے رجے رکھ دے قدم چاہندے رکھ دے چاچا اعلان تین کیتا ہے جو مدینے دے سردار والے ہیں ادھے میں انت نہیں آگا میں کہ لوگو آلیا اجڑ کے والے یہ روندہ ہویا گا رہے اتھا آئے جتھا ڈاڈی روندی بیٹھی آسی جنہا میری سین وفاد خالق دی پاک کمہ پوترے کو روندہ ڈٹھے بی بی آدھے کہیں روائی ڈاڈی صاحب کو کوئی رواوے صحیح سارے ورسے کرنا لوگو بچ گئے بی بی آدھے روندہ کیوں ہے ڈاڈی کو بندہ ڈٹھم کالا علم چاہی ودے سارج کھا کے گربان چاہ کے پیرے نالین کوئی نہیں رو رو کے آدھا ودے لوگوں مدینے دے سردار اجڑ کے واللین بی بی آدھے بندہ کتھا ہے ڈاڈی قبر نبی تے بی بی آدھے پردہ کرا میں آپ پتہ کریں دیا نبی دی قبر تے آ بیٹھی وفاد خالق دی پاک اماں بی بی آدھے بندے خدا اعلان تائیں کیتے جو مدینے دے سردار واللین اکل ماں اور کیا دے بی بی میں انتنیا کا میں کہ لوگو آلیا اجڑ کے واللین میں بسم اللہ کرا حسین مارا گئے بی بی آدھے حسین نال میرا پترا جن نام عباس جعفر ڈاری دے منہ تے ہاتھ لے کیا دے ڈاری پہلے پاپے دے نہ پوچھ لوگ اکسن حسین تو غازی ڈھیر پیار بی بی آدھے جعفر میں تا عباس دہیں گلوں پوچھائے اگر غازی والا ہے تو سارے خیر نال والا ہے اس آدھے بی بی عباس توڑا پترائی بی بی آدھے الحمدللہ آدھے انہا للہ پڑھ چھوڑ بچڑا مارا گئی نوکرہ بی بی آدھے دسا حسین تو پہلے مارا یا بعد آدھے بی بی پہلے مارے بی بی آدھے الحمدللہ کتنے ڈھی لڑے میرا عباس وین قبولوں نے کتنی فوج آئل کتنے پیدل آئل کتنے ہسوار آئل کلمہ اور کیا دے بی بی لمبا سوال کیتے ہی جڑا کچھ میں جاندہ ایک بندے چھپ کے وار کیتا ہے تیرے عباس زین چھوڑیے ماتمیاں ایک بندے دا نام ہے عباس دی ماں دے تیور بدلے جڑے وین کریں لے بیٹھو بی بی آدھے میرے کھیر ضمیر دی توہین لکھار ایک بندے میرے عباس کو زین تو نہیں لہا سکتا سیدہ بشیر دا متھا قبر نبی تھے ونج لگا رو رو کیا دا بیٹھا نہیں 9 لاکھ فاجو تو لہندہ غازی کو چپ شبیر دکھا گئی بیہا بڑھ دی دیگر جی نہ کرا پردے سلامتوں نے رو رو کیا دا بیٹھا نہیں 9 لاکھ فاجو تو لہندہ غازی کو چپ شبیر دکھا گئی بیہا بڑھ دی دیگر آئیو ڈھویں دیوں دے سارے مان نوکھنا اعلان سن کے مدینے دے لوگ جاؤک در جاؤک ٹر پھائے جڑا حسین دی تھی کو پتہ لگے دائیاں کو نالا کے آخری سطر ٹور پئی ممبر دی قسم میں انہوں آ گزری ہے جتا پیو پتر بیٹھے دائی کو بھیجا ہے اس مسافر کو آ کر رہا چھوڑ میری سردار زادی پیان دی ممبر دی قسم ہے جنہ دائی سامنے آئی ہے کلمہ اور کیا دے مسافر رہا چھوڑ میری سردار زادی پیان دی او اب ہوں وڈی پرددار جڑ ہون تک نہیں رنا جنہ پردے دا نام آئے بیمار دی رات ودھیے رو رو کیا دا بیٹھے اگے رات ود رونا پرکے کھوان تے تھائے ورم میرے آنکھیات اگے مد گزریے آئیو دھوپتے میری آج یہاں بیٹھا بین قبولوں بھراؤ دے دے دیا بین پردہ کر کے لنگ گئی اٹھائیے جتا پردہ دار بیٹھے آئے
آدھے بی بی تاری سردار زادی کون ہے؟ ساریاں جناب عالیہ دو اشارہ کی دیا دے بی بی کتھوں بیان دے ہو؟ علی دی دھیا دے شام مگر بیمار نہیں سنا دے بی بی امیر مزاج دی مالک سے میں حسین بادشاہ دی دھیا میں پوچھا کتھوں پہ آندے ہو؟ بی بی آدھے شام کیوں گئی آمیں؟ بی بی آدھے میرے بھیرا مارے گئے قید ہو کے گئی ہیں آدھے پتھر دل دی مالک ہیں بھیرا مارے گئے نہیں آپ جیندی ودی ہیں بی بی آدھے تیرا جون تالی دروازہ بند ہے تو کیوں جیندی ودی ہے عقل مار کے آدھے میں تا اکبر دے سہارے دے جیندی ودیاں علی دی تھی تلیاں ٹیک کے کربلا دے منہ کر کے آدھے اکبر لال بھین نوکرا جاسرے دے جیندی ودیاں نوکرا ماتمیاں واپس ول پئی باکر دیاں آدھے یہ بابا اجازت لے میں پھوپھی کو ڈاساں سا کون آئے ممبر دی قسم میں بھجدان دے ظلفہ ہوا چڑ دیاں دیل آن کے پھوپھی دے برکے دے دامن جھات پائے بی بی دی آواز یہ کون ہے؟ میں عباس دی بھتری جیاں کلمہ اور کیا دے پھوپھی میں باکرہ کون باکر کلمہ اور کیا دے تیرے سجاد پترہ بی بی آدھے بابا کی تھائی آدھے تیرے رات بیٹھا رہوں گا ساردہ پرسا دے چھوڑے نوکرہ ممبر دی قسم میں باکر دے گالی چھ بہی پائن جنہاں دی چھوٹی اولاد باکر دے سارا لے زخمات پئیے نگاہ عقل مار کے دے لگ دائی میں تو آدھے چھڑا منالا کوئی نہ عقل مار کے دے پھوپھی اممہ اگر سفر نامہ دے کھڑائی میرے پیو دی کانڈ تو چولا جی نہ کرا پردے سلامتوں نے اٹھائیے جتا پردہ دار بیٹھے آئے ہر سجن کو ملیے عقل مار کیا دے پھوپھی اممہ میری معصومہ بھائن بی بی آدھے بھائن سلام دیں دیا ہوئی